یا دوستی دا وفا دا محبتی مپریدا قرآن عظیم کتاب دا تلاوتی مپریدا و قرآن عظیم کتاب دا تلاوتی مپریدا یا دوستی دا وفا دا محبتی مپریدا و قرآن عظیم کتاب دا تلاوتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا یا قرآن عظیم کتاب دے پلوستو کی ثواب دے و قرآن عظیم کتاب دے فلوستو کی ثواب دے او چی چاورت شاکڑی دا بدبخت دی غرقاب دے چی چاورت شاکڑی دا بدبخت دی غرقاب دے عظیم سرمایہ دا سعادتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا و قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا یہ دوستی دا وفا دا محبتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا یا دا یو ہر پلوستو سرائی گورا لسنی کئی دی دا یو ہر پلوستو سرائی گورا لسنی کئی دی یا چی چاور سرا منا کلی ڈکی جو لئی دی چی چاور سرا منا کلی ڈکی جو لئی دی یولو یا خزانہ دا فضیلتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا یا دوستی دا وفا دا محبتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا یا اچت شان لري زکا چی خبری دا اللہ دی اچت شان لري زکا چی خبری دا اللہ دی یا راغلی پا زبان باندی دا خوگ رسول اللہ دی راغلی پا زبان باندی دا خوگ رسول اللہ دی سبا بگائی وایا یو کرتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا و دوستی دا وفا دا محبتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا یا کوائی تلاوت زان لتیار قبر رناکڑا کوائی تلاوت زان لتیار قبر رناکڑا یا عمل پر باندی وکڑا پاک اللہ رسول رضاکڑا عمل پر باندی وکڑا پاک اللہ رسول رضاکڑا ملگری کلا دزان فی صورتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا و قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا و دوستی دا وفا دا محبتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا و قرآن عظیم کتاب دے تلاوتی مپریدا یا بندہ حلتا بگرزی دا جنت پا باغی چوکی بندہ حلتا بگرزی دا جنت پا باغی چوکی نندلتا چی ولاڑی خدی تا تورو شپوکی نندلتا چی ولاڑی خدی تا تورو شپوکی وگائی اشنائی
خوگائی اشنائی دا خو عادتی مپریدا قرآن عظیم کتاب دے تلاوت مپریدا و قرآن عظیم کتاب دے تلاوت مپریدا دوستی دا وفا دا محبت مپریدا قرآن عظیم کتاب دے تلاوت مپریدا و قرآن عظیم کتاب دے تلاوت مپریدا یا بل چاہتا داسی موایا چی ولی نوے زوانا بل چاہتا داسی موایا چی ولی نوے زوانا بل زانتا گتاولی سہاجی شمس الرحمانا بل زانتا گتاولی سہاجی شمس الرحمانا یا قرآن دا روح غزادا قرآن دا روح غزادا خون لذتی مپریدا و قرآن عظیم کتاب دے تلاوت مپریدا و قرآن عظیم کتاب دے تلاوت مپریدا یا دوستی دا وفا دا محبت مپریدا قرآن عظیم کتاب دے تلاوت مپریدا یا قرآن عظیم کتاب دے تلاوت